بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کیا حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے۔ جو بے اولاد ہن، انہاں نوں اولاد دیوے، تے جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین۔ جی بسم اللہ، شام 5 بجے the time ہو چکا ہے تے شہر گئی ساں تے لیٹ بڑی ہو گئی ہے تے ہن سبزی منگائی ہے تے سبزی لگے آں بنان۔ تے سبزی ویکھ لینے کی لے کے آئی ہے عاصمہ رانی سبزی۔ انہوں گھلیا سی دکان تے، میں سبزی لے کے آؤ، کیونکہ شہر جس وقت گئی ساں دوائی لون اپنی، تے فیر اوہ جلدی بڑی سی کہ خاوند میرے جانا سی سپرے کرن، تے اتھوں کوئی چیز ہور نہیں لئی، صرف ڈاکٹر دکان تے گیا تے اتھوں لے کے نا تے دوائی تے واپس آ گئے۔ تے میں ہن بسم اللہ پڑھنی آں، سبزی سبزی بنانی آں۔ عائشہ کی پیتی جاندی ہے جی؟ اے لو جی، مرنڈا تسی منہ چوں کڈھ لیا بےبے جی۔ عائشہ، کی پیتی جانے ہے؟ مم۔ عاصمہ گاہ لئی آندی چک کے۔ پا اینوں۔ او تھلے پا، ویکھ۔ کھلورو، کھلورو، بسم اللہ۔ دیہاڑی جدوں تل وڈھ کے تے ویہلے ہوئے ساں، اس ٹائم میں نا دھپ دے وچ ہی لگ پئی ساں گاہ پٹن۔ میں گاں وچاری بھکھی نہ کھلی رہوے۔ تے ہن ایہہ گاہ گو کھا لیندی، فیر اینوں پانی پیاواں گی۔ تے اس بعد دھار کڈھاں گی۔ اوراں لیا، وچھے نوں لیا پا، تے لیلے نوں پا۔ اج لیلے واسطے میں ڈاہنیاں جیہڑیاں کوئی نہیں لیاندی سن، جتھوں اسی تل وڈھے نے اتھے ڈاہنیاں کوئی نہیں آن۔ وچارا بھکھا ہی کھلا۔ کولا کولا ویکھ کے لیاویں تھوڑا جیہا۔ تھلے کوڑا ہونا ہے۔ تلا ہی لے کے آویں، ہور کولا وچ گھاہ کوئی نہیں ہے۔ ایہو جے نہیں اوہنے کھانا۔ پا ہاں جے کھاندا ہی۔ اگوں پیا سی، لالچ لگا رہیا سی۔ نہ، اوہنے منہ ہی نہیں مارنا۔ لا۔ ایمان فاطمہ لگ پئی آٹا گنھن۔ چھیتی کر پتر، آٹا گنھ کے تے توں انج کر، تندور تے لے کے لے جا تے توں پکوا لے اتھے تندور تے، کیونکہ بالن جیہڑا نا دوآ ہے کوئی نہیں، اج آ جیہڑا نا تلاں دا ہی ہے۔ ہاں، تیرے لے ویکھاں۔ او میں ٹھر جاواں لے، بالٹی منہ دی کر کے تے عائشہ رانی مینوں آوازاں ماری جاندی کہ امی میرے لے ویکھ۔ بائے بائے کر دے۔ ماشاءاللہ، بول کے کہہ بائے بائے، بائے بائے۔ توں وی کہہ۔ ہاں، آٹا گندی پئی ہے۔ ادے ماما نے آکھ بائے بائے۔ بائے بائے کر دے۔ بائے بائے۔ بائے بائے کر، توں بول۔ بول کے کہہ، بول کے۔ بائے بائے، بائے بائے۔ کپڑے کدوں لے نی؟ کدوں لے نی؟ تیرے تاں ہن۔ ہیں؟ ذکرا دتے؟ سیتے تیرے آپے ہن، ذکرا کتھوں دتے نی؟ ذکا۔ سوہریاں دے ناں ہوندے سو، کوڑی جئی نی، کوڑی جئی نی، ماشاءاللہ کر، ماشاءاللہ کراں۔ سر بج گیا؟ کتھے سر لگا ہے؟ اچھا، کتھے سر لگا ہے میرے پتر دا؟ اے ٹکانے چ۔ او ٹٹ جاسی بالٹی، کھڑی ہو۔ چل۔ لو جی، ماشاءاللہ سبزی آئی ساڈی، کیہڑی آئی جی؟ آلو تے گوبھی۔ چیک کرو، بہت ہی پیارا پھل ہے۔ نال کلو گھیو دا منگایا سی، گھیو گھر کوئی نہیں سی۔ تے آلو ادھا کلو نال منگایا۔ پیاز گھر پئے سن، ٹماٹر تے ہریاں مرچاں لے آندے۔ ہاں جی امی۔ ہاں جی، میں اپنے بہناں بھائیاں نوں دوائی وکھا لواں بھئی دوائی کیہڑی مینوں ملی ہے، کیونکہ نا اک میرا بھائی ہے، باہرلے ملک رہندا، ڈاکٹر سی، تے اس بھائی نوں وی خاوند میرے نے حقیقت کیتی سی، فیر اوہنے اوہ دوائیاں لکھ کے نا تے میسج کر دتا سی بھئی ایہہ دوائیاں تسی لے لینیاں۔ فیر اسی اوہ دوائیاں سٹور توں لیاندیاں سن، اوہدے نال مینوں آرام نہیں سی آیا۔ ٹوٹ اک سی تے باقی جیہڑا نا کیپسول گولیاں سن، اوہدے نال مینوں آرام کوئی نہیں سی آیا۔ تے اج فیر جیہڑا نا میں لے کے آئی ہاں، فیر اک اوہناں ٹیوب دتی ہے تے باقی آ گولیاں دے دتیاں۔ اوہناں کہیا بھئی صبح شام جیہڑا نا ایہہ ٹیوب وی لانی ہے تے ایہہ دوائی وی کھانی ہے۔ چیک کرو کیسی دوائی ہے۔ اینیاں گرم دوائیاں کھا کھا کے میرا تاں اونج ستیاناس ہو گیا۔ تقریباً مینوں 10-12 دن ہو گئے دوائیاں روز ہی کھا کے تے سمی دا ہی ہے تے اٹھی دا ہی ہے۔ ماشاءاللہ ایمان فاطمہ نے آٹا گن دتا ہے تے ہن چلی ہے روٹیاں لوان تندور تے۔ میں نا فاطمہ نوں سبزی بنا کے دے کے فیر میں اپنی گاں دے دوالے ہوواں گی۔ اوہنوں فیر میں جیہڑا نا پٹھے پُٹھے جیہڑے پانے ہوئے یا دھار کڈھنی ہوئی یا پانی پیوانا ہویا پانی، اوہ وی اوہنوں پانا ہے۔ کیونکہ جدوں میں گھر ہاں فیر میری ڈیوٹی ایہدے وی لگ جاندی کہ سبزی سبزی بنا کے دینی ہوندی ہے۔ بسم اللہ، سبزی بناندی ساں پئی تے بہن میری آئی ہے۔ تے اوہنے لیاندے جی مرنڈا بنے ہوئے دانے مکئی دے۔ چیک کرو، پلیٹ بھر کے اوہنے مینوں دے دتی اے۔ باقی لے چلی بچیاں واسطے ہور۔ تے بھیناں تاں ایہو جیہاں ہوون، منہ بولی بھین اے۔ تے اللہ پاک ایہدی زندگی کرے۔ مینوں اوہنے نا دتا مرنڈا ہویا، بہت ہی مزے دے۔ اگر کسے میرے بھین بھائی کھانے ہون تے دس دینا، ماشاءاللہ بہت پیارے دانے ہن۔ پانی پیا دتا اے فاطمہ نے گاں نوں۔ میری ڈیوٹی اوہنے لا دتی اے جی، امی تسی سالن بناؤ تے میں جیہڑا نا گاں نوں پانی شانی میں پیانی آں۔ اج بالن جیہڑا نا بہت بریک اے تے میں ہن ایتھے بہہ کے کول تے، کیونکہ ایہو جیہا بالن چھیتی بل جاندا اے۔ مجھ جاوے تے فیر ایہہ بلدا ہی بڑا اوکھا اے بعد وچ۔ آلوآں میں نمک لا کے رکھ دتا سی، میں کہیا علیحدہ جیہڑا نا۔ ایہہ چیک کرو پانی وچ کنا آ رہیا۔ ایہہ لو جی، اس طرح ایہہ آلوآں چوں پانی نکلدا اے۔ فیر ایہہ جیہڑے نا مٹھے مٹھے نہیں رہندے۔ ایہناں نوں چنگی طرح دھو کے ہن نمک لا کے پہلاں رکھیا سی تے گوبھی نوں دھوواں گی، فیر مصالحہ اچھا بھن کے تے پاواں گی۔ عائشہ رانی ہن کدے آ گئی اے؟ کدے کی لئی ونا اے؟ مما نوں دے دے، کی لئی ونا؟ او بسم اللہ، دانے کھاندا ونا اے؟ کدوں لے نی؟ اماں کدے ای؟ باہر دادی بیٹھی، دادی کھاندی سی دانے، اوہدے کول لے کے آئی۔ عائشہ رانی، بائے بائے کریں۔ عائشہ، ادھر میرے لوے آ، بسم اللہ۔ بائے بائے کر دے، بائے بائے۔ آ، بائے بائے۔ کیویں؟ کیویں مائی؟ مائی دے اچھی۔ میں کھا لواں دانے؟ میں دانے کھا لواں؟ آ ماما نوں چوڑیاں وکھا، ہاں، چوڑیاں کتھوں لئیاں نی؟ ہیں؟ ایہہ کتھوں لئیاں نی؟ ایہہ کہاں پائیاں؟ مایا، عائشہ رانی، چوڑیاں کنے پائیاں میرے بچے نوں؟ کنے؟ ہیں؟ اماں اے؟ دادی پائیاں؟ ہاں مائی۔ دادی چوڑیاں پائیاں؟ ہاں، کوڑی جئی۔ او چن، او ماشاءاللہ۔ چن نکلیا کھلا اے تے کہہ رہی اے چن۔ تیری ماں نوں کوڑی جئی بچی آ۔ ہاں جی، لیٹ اے۔ بسم اللہ۔ فاطمہ، سبزی دھو دئیں۔ جلدی آویں، جلدی۔ ہاں جی۔ لو جی، ماشاءاللہ، مصالحہ میرا گیا بن۔ سبزی دھو کے لاواں۔ ہاں جی۔ جی، بسم اللہ، سبزی پا دتی اے نا۔ لے، اس طرح دا بالن ہوندا اے۔ چھوئی دے نال دا ہوندا اے۔ تے ایمان فاطمہ روٹیاں وی لوا کے تے دے کے چلی گئی باہر۔ چیک کرو، تندور تے روٹیاں لوا کے آئے۔ بسم اللہ دی برکت۔ اج روٹیاں ماشاءاللہ صحیح آئیاں تندور والے نے لا کے، کیونکہ بہت ہی وڈیاں وڈیاں بھائی لا کے گھل دیندا سی۔ تے فیر ساڈے جیہڑے بچے ہن تے بچیاں دا پاپا، اوہ چھوٹی روٹی کھاندا بالکل، وڈی روٹی نہیں سی کھاندا۔ اج فیر میں آسمان تے ایمان فاطمہ نوں آکھیا بھئی تسی نا بھائی نوں کہنا چھوٹیاں چھوٹیاں روٹیاں بنا کے دیوے۔ لو جی، اگ فیر میری مجھ گئی، 2 منٹ ادھر گئی آں تاں۔ ہاں جی۔ کی لے کے آ گئے نیں؟ ٹافیاں لے آندیاں نیں۔ تے ونڈو ہن۔ 11ویں شریف آئی تے آسما رانی نے آکھیا کہ امی مینوں پیسے دیو 60 روپیہ کہ میں نا ٹافیاں ونڈنیاں لے کے۔ تے جاؤ ونڈو۔ ہیں؟ چلو ختم دوا لو پتر، تے نا کسے پلیٹ پلوٹ چ پا کے نا سارے بچیاں ساریاں دے کے آؤ۔ ایمان فاطمہ، لبھی برف؟ چلو چنگا، شکر ہے جناب کہ تیرے پاپا نے تاں دودھ ٹھنڈا کر کے دیندا، راتی وی اوہنے گرم ہی دودھ پیتا سی۔ اوہ آہندا سی رہن دے، میں آکھیا ایویں ہن تسی پی لو، کوئی نہیں، گزارا ہو جاسی۔ عائشہ ہن کیوں آوازاں مار جاندی ہے؟ چیز لینی۔ اینوں پتر پا اوتھے کس چیز دے وچ، دھو کے نا اینوں پا اوتھے۔ اللہ جاگے اینوں دھو لا تے ایندے وچ پا، چھیتی کر، اگاں کھور جانی ہے ساری۔ اک تاں نا لے آندی ہے۔ ایندا لے کے آ ڈھکن ہی، بسم اللہ۔ ڈھکن ہی لے کے آ پتر، ایتھے کوئی چیز نہ وچ ڈگ پوے۔ اج فاطمہ نے نا میری ڈیوٹی لا دتی سی چولہے تے، تے میں تاں کھپی پئی آں۔ منٹ بعد نا اگ مجھ جاندی ہے، بالن گندا جیہا۔ بسم اللہ دی برکت۔ ہوندا تے فیر جگرا ہے جے صحیح نا۔ ایندے وچ پتر وڑدا ہی نہیں۔ دیو، دیو اوہنوں بھانڈا کوئی، چھیتی کرو۔ سالن ماشاءاللہ میرا بہت ہی پیارا ہے تے نالے بن گیا، تیار ہو گیا۔ چیک کرو۔ لو جی، آ گیا دودھ، ماشاءاللہ، مہربانی۔ اچھا جی۔ ہاں جی، بن گیا سالن، آ جاؤ۔ بسم اللہ۔ لو جی، میری بہن آئی سی سالن لین، تے میں آکھیا چلو جی تسی سالن لے جاؤ۔ تے اے لو باجی، تسی سالن لے کے جاؤ گھر، ٹھیک ہے نا؟ ہاں، جے روٹی کھانی نے تے روٹی وی پکی پئی نے تے کھا لو۔ چھوٹا جیہا نال کاکا وی ہے۔ ایہہ وی میری بہن بنی ہوئی، اگے چنے دے، مکئی دے دانے دے کے گئی ہے۔ چلو جاؤ۔ السلام علیکم بھائی جان، میں گھر آ گیا تے میں تہانوں دکھانا واں کہ صفائی کیہڑی جگہ تے نہیں ہوئی۔ گاں بجھی آ، ٹھیک ہے، باہر ہے۔ ایتھے وی مینوں دکھاؤ بھئی کینا گند ہے، حالانکہ بجھی ہے ایتھے، چلو جانور ہے، ٹھیک ہے۔ ایتھے وی مینوں دکھاؤ بھئی کنا گند ہویا، کی ہویا۔ ایہہ تاں ہن چلو گھاہ اوہنوں پایا جو ہے، ٹھیک ہے۔ ایہہ بچہ بدھے۔ اوہ ویڈیو کداں بنائی جاندی، اوہ میں تہانوں ہن دسنا۔ تساں مینوں اس گل تے کمنٹ وچ وی ضرور دسنا ہے بھئی واقعی ایداں ویڈیو، ایہہ ایداں بندہ دکھا سکدا ہے؟ کرو جی، ایہہ تساں مینوں دسنا بھئی ایہہ گھر دے وچ آ یا باہر کدھرے آ، ٹھیک ہے۔ مینوں کمنٹ وچ ضرور دسنا بھئی ایہہ گھر دے وچ بناندے پئے آں ویڈیو یا باہر بنائی گئی۔ کمنٹ تسی میرے بھائی ضرور کرنا تے میرے بھین بھائیو، بڑا افسوس ہویا، بہت دل دکھیا ہے جی۔ ایہہ رات نوں ایتھے بکرا بجھدا، ٹھیک ہے، ایس جگہ تے گاں بجھدی۔ ایہہ چیک کرو نا جی، ایتھے مینوں کیہڑی جگہ تے جیہڑی جتھے صفائی نہیں ہوئی ہوئی، ٹھیک ہے، ایہہ تسی مینوں خود دسنا۔ تے ایہہ توڑ ویکھ لو، اوتھوں رکھ کے نا ایتھوں تیکر۔ اوتھے گاں، اوہ چھوٹا لیلا ہوندا، ایس جگہ تے گاں ہوندی رات دے ٹائم، ٹھیک اے۔ ایس جگہ تے بچھا بدھا ہوندا۔ ایہہ لیلا ہن دیہاڑی ایتھے بجھا۔ چیک کر سکدے او تسی، مینوں دکھاؤ بھئی ایتھے کیہڑی جگہ تے گند ہیگا۔ ایہہ ویکھ لو نا خود ای۔ اوہ ہن نکر دے وچ لکڑاں رکھیاں نیں بھائی جان، اوتھے تاں آخر لکڑاں رکھنیاں ای پینیاں۔ جے اوتھے نہ رکھیے تے فیر دسو نا کتھے رکھیے؟ ٹھیک اے، ایہہ ہو گیا۔ باقی ہن اوتھے وی تہانوں وکھانا بھئی میں جے اوہنے گاں صرف بدھی آ، ٹھیک اے، تے صرف گاں بدھی تے تہانوں میں کمرے دی وی وکھانا واں بھئی کیہڑی جگہ تے جیہڑا گند ہے گیا، مینوں وکھانا ضرور جے۔ ٹھیک اے، ایہہ چیک کر سکدے او جی، نظر آ رہیا؟ مینوں وکھاؤ سہی بھئی کتھے نہیں صفائی ہوئی۔ ٹھیک اے، ایہہ اتے وی ویکھ لو، ایہہ نظر آ رہیا جے؟ ایہہ چیک کرو، کس جگہ تے مینوں دسو بھئی گند پیا۔ ٹھیک اے، باقی ہن میں تہانوں باہر جا کے گاں دے وی وکھانا۔ اپنا ویر محمد خان، تے سانوں دیو اجازت، نیکسٹ ولاگ وچ ضرور ملاں گے انشاءاللہ، جے زندگی رہی تاں۔ تے نیکسٹ ولاگ تک اللہ حافظ، اللہ نگہبان۔ ہاں جی، چیک کرو جی، تقریباً 7:30 the time ہو چکیا تے اک ٹینکی رہ گئی اے۔ کوئی نہیں، 15 توں 20 منٹ لگن گے۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا، جلدی مک جائے گا۔ ادھر چیک کرو جی، چن نظر آ رہیا ہونا تاں۔ تے باقی انشاءاللہ کل توں مزید ویڈیو اسی اچھی پاواں گے۔ اج جداں دی وی ہے گزارا کرنا بہن بھائی۔ پنڈاں دا نظارہ چیک کرو جی رات دا۔ تے انشاءاللہ ہن ملاں گے اگلے نیکسٹ ولاگ وچ۔ اجازت دیو۔ ہاں جی پیاریو، کی حال جے؟ ٹھیک ہو؟ سپرے ماری جانا تے شام دی اذان ہوندی اے پئی تقریباً، تے ہجے 1 گھنٹہ ہور لگ جانا۔ انج دے کاروبار جے میرے۔ تے جدوں وی جانا، مثلاً گھر ویہلے ہو کے رات نوں کدی 8 وجے، کدی 9 وجے، کدی کدی 10، 11 وی وج جاندے۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا، کدی کدی تاں سوہنا رب سنے گا نا۔ تے انشاءاللہ اللہ پاک دے گھر چ امید ہے کہ اللہ پاک جلدی سنے گا۔ دل نہیں چھوٹا کرنا چاہیدا انسان نوں، چنگے ماڑے دن آؤندے رہندے نیں۔ اج اگر ماڑے نیں نا دن، تے چنگے دی امید انشاءاللہ اللہ دے گھر چ ہوندی۔ بڑا دل دکھیا میرے بھائی تیری اس گل دے پچھے۔ یقین کر، جے میں ویڈیو پانی کوئی نہیں سی، مینوں قسم خدا دی اتنا افسوس ہویا نا، اتنا زیادہ افسوس ہویا کہ مینوں مجبوراً ایہہ ویڈیو بنانی پئی آ، ٹھیک ہے۔ تے توں کہیا جی اگر توں صفائی نہیں تساں کرنی تے گھر توں نکل جاؤ، ٹھیک ہے۔ میرے بھائی، اک انسان مجبور ہے نا، تے میرے بھائی، اوہنوں ہور نہیں مجبور کریدا، ٹھیک ہے۔ تہاڈا کم ہے کہ حوصلہ افزائی دینی۔ میرے بھین بھائی ہور کافی ہن ساڈے نال جڑے، ٹھیک ہے، اوہناں دا نہیں ایداں دا کمنٹ آیا، ٹھیک ہے۔ تے توں وی میرے بھائی یا بہن ہے یا بھائی ہے، میں تینوں بہن یا بھائی کہواں گا، تینوں میں غلط نہیں بولاں گا، بالکل نہیں بولاں گا، تینوں میں دعا ہی دیواں گا۔ ٹھیک ہے، میں تینوں ایہی کہواں گا کہ اللہ پاک تیرا بھلا کرے، میں تینوں غلط نہیں بولاں گا۔ ٹھیک ہے، ہور وی ساڈے بہن بھائی نیں، ٹھیک ہے، انہاں دا تے انج دا کمنٹ نہیں آیا۔ ٹھیک ہے میرے بھائی، تینوں میرے بھائی، توں اوتھے بیٹھیاں تینوں زیادہ نظر آ گئی صفائی۔ ٹھیک ہے، یا تاں توں ایتھے آن کے دیکھیا نا، تے فیر مینوں توں دس بئی بھائی میں آ تیرا گھر ویکھیا، گھر چ تیری صفائی نہیں ہیگی۔ تے میرے بھائی، ایداں دیاں گلاں نہیں کری دیاں، تے بہت دل دکھدا ہے۔ تے باقی شکریہ ہو گیا میرے بہن بھائیاں دا۔ تے میرے بھائی، توں وی ناراض نہ ہوویں میرے نال، میں تیرے نال کوئی غلط گل نہیں کیتی۔ ٹھیک ہے، توں کر لئی، تیرا فعل تیرے نال، ٹھیک ہے، لیکن میرا اپنا فعل ہے۔ میرا ضمیر نہیں مندا کہ میں کسے بہن بھائی نال غلط یا بدتمیزی نال گل کراں۔ نہیں، میرے تسی بہن بھائی ہو انشاءاللہ، تے سارے بہن بھائی ہی رہو گے۔ تے تہاڈے بہناں بھائیاں دی سپورٹ رہی نا، تے میں ہک ہور گل کرنا چاہندا، ہک ہور میں تیرے نال گل کرنا چاہندا میرے بھائی۔ جے اگر میرے کول ہوندا نا اج اپنا گھر ہے، ٹھیک ہے، تے توں ہی اسے گل دے تھلے کمنٹ کرنا سی مینوں کہ میرا بھائی بڑا تیرا چنگا گھر ہے، تیری بڑی صفائی ہے۔ ٹھیک ہے، میرے کول اپنا گھر نہیں، توں تاں ہی اسے طرح گل کیتی مینوں۔ تے انشاءاللہ، انشاءاللہ اللہ دے فضل و کرم نال، اللہ میرے منظور ہے نا، تے انشاءاللہ توں ہی میرا بھرا یا بہن تھلے مینوں کمنٹ کریں گا کہ ماشاءاللہ بھائی، گھر اللہ پاک نے بڑا سوہنا دتا ہے۔ ٹھیک ہے، تے باقی میں فیر وی بھائی تیرے اگوں معذرت کراں گا کہ ایداں دے کمنٹ نہ کیتے کر۔ بہت مہربانی میرے ویراں دی، بہناں دی، دل دی اتھاہ گہرائیاں توں شکریہ۔ زندگی چ واحد بندہ ایہہ ملیا جنہے، اسی تل ختم کیتے نیں، ایہنے مزدوری اسے ٹائم دتی ہے، ورنہ مزدوری کدی کسے بندے نے ٹائم تے نہیں دتی۔ اس طرح دے حالات ہو گئے نیں دنیا داری دے۔ باقی اللہ پاک خیر کرے گا۔ دعا کر دتی کرو میرے بھین بھراوو۔ وسدے رہو۔ اللہ پاک تہانوں بہتا دے۔ اللہ پاک تہاڈے کاروبار، مال و جان وچ برکت تے رحمتاں عطا فرمائے۔ تے ملنے آں فیر اگے ایتھوں ویہلے ہو کے انشاءاللہ ضرور۔ ہاں جی، السلام علیکم، کی حال ہن ویرو؟ ٹھیک ہو؟ امید کرنا تسی سارے ٹھیک ہووو گے۔ تے اج دا ولاگ نواں سٹارٹ کرنے آں۔ تے بھائی جان، اک انسان ہے نا، کوئی گھر توں بڑا مثلاً پریشان ہووے نا گھر چ وی، تے کچھ میرے بھین بھائی، میں منت وی کیتی سی کہ میرے بھین بھائی، چلو کم از کم تسی سانوں سپورٹ تھوڑی موٹی کیتی جاؤ، کیونکہ اللہ پاک جیہڑا نا راضی ہوندا ہے کہ غریب انسان تے ماڑا موٹا ترس کیتیاں۔ کچھ میرے بھین بھائی ہے نیں جیہڑے سانوں غلط کمنٹ کر کے، یقین کر جو بڑا دل دکھاندے۔ میں تہانوں کمنٹ وکھانا، تسی آپ پڑھ لو۔ ہاں جی بھائی جان، چیک کرو تے تسی خود ہی دسو کہ ایڈا کیہڑا انسان پاگل دا پتر ہوندا ہے وے جیہڑا گھر چ رہ کے تے صفائی نہ کرے۔ میں نہیں جاندا کہ تسی I D کسے دے ناں توں ہی بندہ بنا لیندا، I D دی کوئی گل نہیں۔ بہن ہے یا بھرا ہے، میں نہیں جاندا۔ لیکن میرا اک سوال ہے تیرے اگے بہن بھائی، کہ آ توں ایتھے آن کے ویکھیا ہے گھر دے وچ کہ واقعی ساڈی صفائی نہیں ہوندی؟ ایہہ توں ویکھ کے گیا ہے یا تینوں دکھایا گیا؟ ضروری ایہہ نہیں بھائی جان کہ جیہڑا کم دکھایا جائے اوہی ہوندا۔ ایہدے چ بڑے ٹوئسٹ ہوندے نیں، ٹھیک ہے۔ دکھاون نوں ایتھے میں وی تہانوں بڑا کجھ دکھا سکنا، لیکن نہیں میرے بھائی، سچ سچ ہی ہوندا ہے آخر، ٹھیک ہے۔ اوہ سیانیاں دا اکھان ہے کہ ہاتھی کے دانت کھانے کے اور دکھانے کے اور۔ مثال اک بنی ہوئی ہے۔ میرے بھائی، اصل گل نوں، اصل حقیقت نوں سمجھو۔ تے سارے بھین بھائیاں اگے گزارش ہے کہ تسی سانوں ماشاءاللہ بڑی سپورٹ کردے پئے جے، تے بڑی مہربانی ویراں دی، بھیناں دی، بہت زیادہ بے حد شکریہ۔ تے لیکن ایداں دے کمنٹ نہ کیتے کرو، بہت دل دکھدا ہے، یقین کر جو بڑا دل دکھدا ہے جدوں تسی ایداں دے کمنٹ کردے ہو۔ قسم لے لو، بڑا دل دکھدا ہے، کیونکہ اک انسان مجبور ہے۔ تسی مینوں اک گل دی اج مینوں جواب دے دینا ہے، کیا ساڈا دل کردا ہے کہ ساڈے بچے نیں، جوان بچیاں نیں، اوہ کی گل اسی لوکاں دے بوہے تے رلائیے یا باہر سڑکاں تے رلائیے؟ ساڈا دل کردا ہے؟ ٹھیک ہے، اسی اپنی مرضی نال کی گل اوتھوں جانے آں؟ بھائی جان، کوئی وی کسے مرضی نال نہ، یقین اللہ تے کر جو کہ میرے کول الفاظ نہیں ہیں۔ ٹھیک ہے، تے کوئی نہیں، اللہ پاک بہتر کرے گا۔ تسی بھیناں بھائیاں دی، ساریاں دی دعا ہونی چاہیدی ہے۔ تے توں وی میرے بھائی میری گل دا برا نہ محسوس کریں۔ حقیقت ایہہ نہیں ہے کہ تہانوں جو دکھایا جاندا ہے اوہی سچ ہو جاندا ہے۔ جتھے مثلاً ڈنگر بدھے نیں نا، یا کہ باہر بدھے نیں، یا کسے تھاں تے وی، اوتھے دی اوہ ویڈیو بنا کے تہاڈے اگے شیئر کر دیندا ہے۔ اصل مقصد کی ہے کہ ساڈے بارے تہانوں بدظن کرن دا۔ اور یقین کر جو ایسا کوئی ساڈا فعل نہیں ہوندا۔ اسی وی بنا سکنے آں، جس طرح اوہ کردی ہے روز گلاں ساڈے نال یا بچیاں نال گلاں کردی، میں وی بنا سکنا، لیکن نہیں بھائی جان، تسی ساڈا ولاگ ویکھدے ہو۔ مثلاً اک جو انسان خوشی ہے نا، یا تسی مثلاً رہندے ہو بیرونِ ملک، شہراں چ رہندے ہو، تسی اس طرح دا ماحول اوتھے نہیں ہے۔ تسی ماحول اک ویکھن واسطے ساڈا ولاگ ویکھدے ہو تے ساڈے ولاگ تے تہانوں روز دی دیہاڑی اس طرح دیاں گلاں یا لڑائیاں شکار بننیاں ملن، میں اوہ گل نہیں چاہندا۔ حقیقتی گل ہے، میں اس طرح دی نہیں چاہندا گل۔ تے باقی ایسا کوئی سین نہیں بھئی اسی صفائی نہیں کردے، ٹھیک ہے۔ میں تہانوں جا کے دکھانا، میں یقین کر جو باہر آں، تہانوں ایہہ نظر آ رہیا ہونا، ایہہ فصلاں دے وچ ہی آں میں، ٹھیک ہے۔ ہن میں آ رہیا کم توں، تے میں ایتھوں جاندے ہوئے ایتھوں میں تہانوں ویڈیو دکھانا واں کہ ساڈی کیہڑی جگہ تے نہیں صفائی ہوئی۔ تساں بھائی جان ضرور مینوں دسنا ہے کمنٹ چ، ٹھیک ہے۔ تساں ضرور کمنٹ چ مینوں دسنا ہے کہ بھائی تیری ایتھوں اس جگہ توں تہاڈی صفائی نہیں۔ بھائی جان، ایسا کوئی سین نہیں، قسم لے لو، ایسا کوئی سین نہیں، ٹھیک ہے۔ ایسا اگر ہرگز مقصد نہیں، اسی وی آخر انسان آں، کوئی جانور نہیں بھئی جیہڑا صفائی نہ کریے تے صفائی توں بغیر ہی اسی بچیاں نوں ہی کھانا کھوائیے، اسی وی کھانا کھائیے۔ بھائی جان، ایسا کوئی سین نہیں۔ کون جنا مرضی کوئی بد دماغ یا پاگل ہووے نا، تے صفائی اوندا کم ہے کہ اوہنے ضرور رکھنی ہوندی۔ ٹھیک ہے، تے بڑی مہربانی میرے بھیناں دی تے بھراواں دی، بہت شکریہ، دل دی اتھاہ گہرائیاں توں شکر گزار ہاں میں تہاڈا بھین بھراواں دا۔ یقین اللہ دے کر جو بہت دل دکھدا۔ تے باقی میں تہانوں چل کے گھر وکھانا واں، جیہڑی سائیڈ تے اسی رہنے آں، ٹھیک ہے۔ ہن تہانوں میں ویڈیو بنا کے باہر دی وکھا دینا بھئی آ ویکھو جی، اس جگہ تے صفائی نہیں۔ کیا تہانوں اس گل دی، تے تساں تے اسے گل تے یقین کرنا جو تہانوں دکھایا جانا ہے۔ تہانوں ایہہ تاں نہیں یقین ہونا، یا تاں تسی خود آن کے ویکھیا ہووے تاں فیر تاں چلو تہانوں اس گل دا پورا یقین ہووے بھئی واقعی صفائی نہیں ہوندی۔ تہانوں بھائی جان اوہ اسے گل دا ہی پتہ لگنا ہے، دکھانا ہے، تساں ویکھنا ہے تے اسے تے یقین کرنا ہے جو دکھایا جانا ہے۔ تے اور سچ اوہ نہیں ہوندا کہ جو دکھایا جائے۔ ٹھیک ہے، تے جو میں سچ میرے کول ہے سی، جو میرے کول حقیقت ہے، میں بھیناں بھائیاں نال بیان کر دتی، اس توں اگے میں کچھ وی نہیں کہنا چاہندا۔ ٹھیک ہے، تے باقی میں انشاءاللہ گھر چل کے تہانوں ضرور دکھانا کیہڑی جگہ توں نہیں، جیہڑی جگہ توں صفائی نہ ہوئی ہووے۔ ٹھیک ہے، ساری دیہاڑی اس بچی دا کم ہی ایہہ ہے کہ صفائی کرنا۔ ٹھیک ہے، سارے دن اس بچی نے صفائی کرنی۔ پہلے تسی پچھے چلے جاؤ، تقریباً میرے اسے چینل تے کافی پچھے چلے جاؤ، جو تقریباً 6 توں 7 مہینے پچھے چلے جاؤ، اسی پرائی جگہ تے باہر ڈیریاں تے رہ کے، اک خراب جیہی جگہ تے رہ کے اوتھے ساڈی صفائی ویکھ لو بھئی ساڈی صفائی کداں دی سی۔ ٹھیک ہے، تے تے ہور تھوڑا جیہا گھر دے وچ، انی کو جگہ دے وچ کی گل اسی صفائی نہیں رکھنی؟ بھائی جان، ایسا کوئی سین نہیں، حقیقتی گل، ایسا کوئی سین نہیں۔ تے باقی میں تہانوں گھر چل کے وکھانا انشاءاللہ ضرور۔